السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ دوستو، تساں ویکھ رہے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ دوستو، چینل سبسکرائب کرنا، لائک تے نال اک چھوٹا جیہا کمنٹ وی کر چھڑیا ہے۔ دوستو، اج گل کرن لگے آں کہ بادشاہ کول نا، ایہڑے اپنے علاقے دی بادشاہی دی عوام آئی نا، او ساری بادشاہ سلامت کول چلی گئی۔ تے انہاں گئے، انہاں وزیر نوں آکھیا، بادشاہ سلامت نوں ملنا ہے۔ اس آکھیا، انتظار کرو تھوڑا جیہا، تے اندر میٹنگ ہو رہی ہے، تے بادشاہ سلامت میں پیغام دینا۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ او کوئی تھوڑا ٹائم انہاں انتظار کیتا، بادشاہ سلامت آ گیا۔ انہاں آکھیا، بادشاہ سلامت پچھیا، کے مسئلہ؟ انہاں آکھیا، بادشاہ سلامت، آئے اس وجہ توں کہ سانوں سونا خالص نہیں دیندے سنیارے، پتل ہی لبھدا پیا۔ تے او تھوڑا سنیاریاں تے کنٹرول کروا، بڑے پریشان آں۔ باقی کوئی ڈنگر ویچ کے جناب لینی ہوندی ہے کوئی کل کوکا، تاں او جناب او وی سانوں پتلا لبھا۔ او دن بادشاہ سلامت، بڑا ساڈے نال ظلم ہوندا پیا، کوئی پچھڑ پکڑ نہیں انہاں نا، تے بڑے پریشان آں، کوئی حل کرو۔ بادشاہ سلامت آہدا، مینوں کوئی ٹائم دیو تے میں ایہدا کوئی حل کڈھدا۔ او خیر، بادشاہ سلامت اک ویری ویندا سنیاریاں کولوں۔ جاندا سنیارے آہدن، بادشاہ سلامت، خیر ہووے، تساں کیویں آ گئے؟ بادشاہ آہدا، میں اس گلا واسطے آیا با سونا خالص نہیں لبھدا کسے سنیارے کول وی، پتل ہی تساں رکھی بیٹھے ہو، تاں عوام بڑی پریشان آ۔ اگے ہی پتہ نہیں بندہ جیہڑا کوئی لیندے نے، تھوڑا جیہا کس حالات چ لیندے نے تے کیویں مجبور ہو کے لیندے نے۔ با نویں لویں تاں وی واہ کوئی نہیں۔ تے او وی جناب دو نمبر شئیں تساں رکھے، پتل رکھیا ہویا، کوئی گل تاں نہیں نا۔ بہرحال بادشاہ سلامت آکھیا، مینوں خالص سونا چاہیدا۔ او بولیا، اس آکھیا، بادشاہ سلامت، سونا سنیاریاں دا ہی ہوندا، پرائے بندے دا وی کسے دا وی نہیں بن سکدا، قطعاً وی نہیں۔ بادشاہ سلامت آہدا، میرے کول سونا پیا ہویا، آؤ، میرے کول تے پیا ہویا خالص ہے، آؤ میں تہانوں وکھینا۔ او خیر، سنیارے نوں بادشاہ سلامت ڈیرے تے بلایا اپنے محل تا۔ تے سنیارے نوں آہدا، میں نے جیہڑا ٹنجا پیا ہویا نا کھلا، ایہہ ہک کوئی بنا دے۔ جیہڑا سارا سونا اکٹھا کر کے ایہدی کوئی ہک شے بنا چھڈ کہ میں کی پیا رہوے، خوبصورتی وی ہووے تے محفوظ وی اکٹھ ہووے۔ او سنیارا آہدا، ٹھیک ہے۔ او جناب بادشاہ سلامت اوہدے تے دو ترے بندے وی اپنے چھڈے، بئی نگرانی کرو۔ بے تے ہک جناب جیہڑا سمجھو گرام وی لے گیا تے ڈھیر سارے تے روپیاں دا بننا۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ او جناب اپنا مٹیریل سارا لے کے بادشاہی ہاؤس چ آ گیا۔ او تیار کرن لگ پیا، ہک شے بناونی آ، سارا سونا اکٹھا کر کے۔ او جس ٹائم اس وینا واپسی گھر چیکنگ ہونی، جس ٹائم آنا ڈیوٹی تے اس ٹائم we check کرنی جیباں شیباں، مکدی لے نہیں سن، سو راز ہوندے نمبر۔ او خیر نا، انج کر کے سنیارے دی اندر بدنیتی بن گئی، میں ہن دو نمبری کرنی۔ بادشاہ وی اپنے دلوں بڑا سیانپا ہو کیتا، تاں بندے چھڈے اس۔ تے آندی ویری جس ٹائم ایہدا ڈیوٹی تے اس ٹائم we check کردا، ویندی ویری we کردا، کوئی نہ کوئی حل ایہدا کرنا۔ خیر، اس نیت لئی۔ بادشاہ سلامت آکھیا، اک اپنا جیہڑا سنیارا ہے، اس آکھیا، کو منگتی نا، بئی توں نا، میں تینوں اک پتلا دینا بت جیہا۔ او توں اپنی بھجونگی وچ پا کے لینا بادشاہ ہال تا۔ تے اتھوں میں تینوں جیہڑا بت ہونا نا سونے دا، او تیری بھجونگی چ پاؤنا، توں لے کے آونا میرے گھر۔ تے میں تینوں کوئی پیسے وی دیساں، یا تینوں ادھا حصہ دیساں۔ او وی ڈاڈھ ہو گئی با اتنا سونا لبھدا پیا تے اوہدے چ ادھا حصہ ہی پیا لبھدا۔ اس آکھیا، ٹھیک، کوئی نہیں مسئلہ۔ اس آکھیا، پر جیہڑا تینوں طریقہ دسیا کرنا ہے، ایہہ تے اللہ دے حکماں نال نا کامیاب ہوویساں۔ اس آکھیا، ٹھیک۔ لالچاں وی پے گئی۔ او خیر، اس دتا، اس آکھیا، توں لے آویں تے میں وی ڈیوٹی چلاں، پچھوں توں آ وینا۔ او منگن پنن گئی، اوہنوں پچھ پکڑ کوئی نہ ہوئی، بئی توں کرم آلی کدا ودی آں۔ او خیر اندر وڑ گئی۔ تے جیہڑا اتھوں سونے دا بت آ بادشاہ دا بنیندا پیا، تیار ہویا پیا اے۔ اس چا کے اوہدی بھجونگی چ پایا، تے جیہڑا اپنا ہی او کڈھ کے اتھے رکھ چھڈیا۔ لے بادشاہ سلامت آکھیا، ہن تینوں چھٹی ہے، توں سویلے آ ونجیں، دوجے سنیارے ہی بلا لیاویں۔ او اکٹھے، بادشاہ سلامت آکھیا، دسو با سونا یا پتل آ؟ انہاں آکھیا، بادشاہ سلامت، تے انیاں ہی دسدا پیا بے پتل اے، تے سونے دی پان وی نہیں چڑھی ہوندی۔ انہاں کوئی 1 گرام وی دے وچ سونا ہوا ہے ہی نہیں۔ بادشاہ سلامت آکھیا، "او کیویں؟" او بولیا، اس آکھیا، "بادشاہ سلامت، تہانوں دسیا نا اگے وی، بئی جیہڑا سونا ہوندا سنیاریاں دا ہی ہوندا، ہوری بندے دا نہیں بن سکدا۔ ایہہ ساڈے کم آ تاں اسی ایہنوں سنبھال سکدے ہاں، سانوں ایہدی پہچان آ۔" ٹھیک، گل کرن دا مقصد ایہہ آ کہ مہربانی کرو، اگر کوئی ایہو جہی شے لینی ہووے تے فل احتیاط کیتی، تسلی کر کے لیا، دو چوں دکانداراں نوں وکھا لیا۔ ٹھیک ہے، اج کل بڑیاں دو لمبریاں ہو رہیاں نیں تے سنیارے نیں سکی ماؤ نال وی راہندے دو لمبری کرنا۔ ٹھیک ہے، پچھوں جانو ہی نہیں بندے بئی خالص آہی یا نہیں۔ ٹھیک ہے، وت آکھسن جی ساڈے کول گیو ہی نہیں، ایہہ تے انہاں دکان ہی ختم کر چھڈی ہوئی آ۔ آہ حالات آ گئے، شے دینی اپنے ہتھ نال دینی، وت مننے ہی نہ۔ تے جیہڑا سونا ہے، تھوڑی جہی چیز نہیں، بس کوئی 100، 50، کوئی عام۔